اٹھو سیو نہیں پڑھو درود حضرت، اٹھو سیو نہیں پڑھو درود حضرت، جس دسیا راہ اسلام والا، ریتا پوجنی سی اسی گاؤ ماتا، بھلیا رہنا سی راہ قرآن والا، نالے پوجنا سی اسی دیوتیاں نو، نام جپنا سی رام رام والا۔ اللہ پاک دا بہت احسان ہویا اس امت خیر الانام والا۔ والسلام علی رسول اللہ، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، واشہد ان محمدا عبدہ ورسولہ، صلی اللہ علیہ وسلم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ جڑے لوکی اللہ پاک دے سونے پیغمبر دے احکام دا الٹ کر دے نے، انہاں نو اس فعل تو بچ جانا چاہیے، وگرنہ انہاں تے بھاری مصیبت یا دردناک عذاب آ جائے گا۔ وقال اللہ فی مقام آخر، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم تاڑے جو کسے جوان مرداں دے باپ حقیقی باپ نہیں، اوتے اللہ دے قاصد نے پیغام رسانے، وخاتم النبیین، سلسلہ نبوت مہر لگان والے نے خاتمے دی۔ پیارے دوستو، ساڑھے عجم دے اندر مرزا غلام احمد قادیانی نو جھوٹی نبوت دا دعویٰ کرن دی جرت کنے دیتی تے کیوں دیتی؟ میں قرآن پاک دیاں دو آیتاں پڑھی ہیں، دو مقام، دو آتے گفتگو کرنی ہے۔ کنے دیتی کیوں دیتی؟ انگریز، غیر مسلم یہود و نصارہ اسلام تو مجاہدین اسلام تو مرعوب سن، انہوں نے اسلامی طاقت نو کمزور کرنا چاہیا، بڑیاں نہ جنگاں ویکھیاں، لڑ کے مسلمان کمزور نہیں ہو رہے، کوشش کرو انہوں آپس اندر پاڑو۔ انہیں واسطے غلام احمد قادیانی چونکہ سپورٹ انہوں شروع تو کر رہے سنے دے باپ دی وجہ تو ایک دو انہیں مناظرے کیتے، مسلمانوں اندر بڑی مقبولیت ملی، انگریز ایجنسی نے ویکھیا ساڑا مقصد بندہ پورا کرے گا، تو آئی عرض کر رہے ہیں، انگریز نے سوچیا ہر سال حج دے موقع تے مسلمان ہر علاقے ہر ملک دے کٹھے ہوتے نے، انہاں دی آواز پوری دنیا تے ایک
ایک ہوندی ہے۔ پھر اپنے نبی دے شہر مدینہ منورہ جتھے انہاں دا نبی مدفون ہے، او دی بھی دل اندر بڑی عقیدت بڑی محبت رکھ دے نے۔ تے اس طرح کرو انہاں اندر جھوٹا نبی کو کھڑا کر دیو، لوگ وہ دے گرویدہ ہون، مدینے والوں انہاں دی محبت کٹے تے قادیاں ول ودے، مکے والوں محبت کٹے توجہ کٹے تے ہند دے اندر ہند وال انہاں دی توجہ زیادہ ہوئے۔ کیوں؟ وجہ یہ وے کہ سانو اسلامی کلچر پسند نہیں۔ ایتھے ہن گل مکنی ہے تواڈے چوں ختم نبوت تے کیڑا ایمان رکھدا ہے؟ میں لے لگا گل ہن میں تانوں پوچھا نا بھئی تواڈے چوں ختم نبوت نو کیڑا مندا ہے، کیڑا ایمان عقیدہ رکھدا ہے؟ تواڈے چوں ہر ایک نے ہاتھ کھڑا کرنا ہے، میں ختم نبوت تے ایمان رکھنا، میں عقیدہ رکھنا۔ ہن پتہ لگنا عملی طور تے۔ چلو ہن اگے کلچرل انگریز دا مقصد سی اسلامی کلچر نو چینج کرنا، اپنا کلچر تانوں دینا، اس واسطے انہیں جھوٹا نبی کھڑا کیتا ہے۔ تے تساں آکھیا بھی زبانی تساں مننا نہیں ہوں، پر جو تو چاہنا ہے نا کلچر بدلانا وہ اسی بدل لیں گے، بس ماڑے دے تکے دی لوڑ ہے۔ اے چیز وہ توجہ دینی ہے جو دا اصل مقصد سی، وہ دے چو کامیاب ہو رہے ہیں، اسی انہوں ناکام کرنا ہے۔ مثلا اسلامی کلچر میں 2-3 مثالہ پیش کر لگا۔ اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ایک بندے نو الٹے ہاتھ نال کھبے ہاتھ نال بائیں ہاتھ نال کھانا کھاندیاں دیکھیا۔ میرے پیغمبر فرماندے نے اپنے سجے اپنا کھانا کھا کیونکہ کھبے نہ شیطان کھاندا ہے۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اسلامی کلچر، اسلامی تہذیب کلچر، میرے پیغمبر نے عرب دی تہذیب اسلامی تہذیب سکھائی ہے۔ فرمایا تو سجے ہاتھ دے نال کھانا کھا کیونکہ کھبے دے نال شیطان کھاندا ہے۔ او بندہ صحیح مسلم دی روایت متکبرانہ انداز دی اندر کہن لگا، یا اور کو دے دل اندر خیال آیا میرا تے سجا ہاتھ کام ہی نہیں کردا، نبی پاک علیہ السلام دے حکم دا الٹ کر گیا ہے۔ اسے ویلے وہ حدیث مسلم دی پڑھ کے ویکھو، اللہ پاک دی قدرت ویکھو، او دے ہاتھ دے اتے فالج گر گیا سجے ہاتھ اتے، جیڑا کہندا سی میرا سجا ہاتھ کام ہی نہیں کردا، فالج گر گیا، او دا ہاتھ شل ہو گیا، مفلوج ہو گیا، ساری زندگی سجا ہاتھ اٹھا نہیں سکیا۔ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ اللہ پاک فرما دے نے جڑے لوگی اللہ دے نبی دے حکم دا الٹ کر دے نے انہاں نو اس بات تو بچنا چاہیے ہے، وگرنہ انہاں تے بھاری مصیبت آ جائے گی۔ اے ویکھو اس بندے نے میرے پیغمبر دی ختم نبوت نو نہیں منیا، جڑا نبی پاک دی نبوت نو آخری مندا ہے، سونے پیغمبر دے حکم نو بھی آخری مندا ہے، انہیں نبی پاک دے حکم نو آخری نہیں منیا، حضرت دے حکم دے نال اپنی نے مرضی چلائی ہے، حضرت دے حکم دا الٹ کی دائے، پاری مصیبت آئی کہ ساری زندگی اپنا ہاتھ اٹھا نہیں سکیا، ہاتھ دا مفلوج ہو گیا ہے۔ حضرات ان بات توجہ کر دے ڈائے، سجے ہاتھ نہ کھانا اسلامی تہذیب ہے، اسلامی کلچر ہے، کھبے نہ کھانا شیطانی کلچر ہے، یہودیت دا کلچر ہے، عیسائیت دا کلچر ہے۔ جیڑا ختم نبوت مار رکھ دے جان بوڑھ کے کھبے ہاتھ نال کھائے پیے گا، بولیے بولیے کھائے پیے گا نہیں۔ اور ساڑھے مسلمانہ بہتیاں دا حال ہے، چائے دا کپ کھبے ہاتھ نہ پینے،
सिगड़ सज्जे नाल, बोतल खब्बे नाल, सिगड़ बोलते नहीं हुण अड़ी बहुत ही चंगी चीज़ है सज्जे नाल। हजरात उन बात तेरा तवज्जो फरमांदे ना आज कल्चर मकसद एदा किसी खत्म नबुव्वत डाका मारन दा मकसद किसी इस्लामी तहजीब नू खत्म करना, इस्लामी तहजीब व तमद्दन नू खत्म करना, अपनी तहजीब नू चलाना। हुण बात ना तवज्जो कर दे ना आज एक नहीं मैं बड़ियां मिसालां ने मैं चंद पेश कर देना वा। पहली मिसाल मैं तुहाडे सामने पेश कीती है, लिहाजा तुसीं जेड़े जेड़े खत्म नबुव्वत ते मान अकीदा रखदे हो अज तो बाद पूरी तवज्जो देनी है, अपने घर दे अंदर तवज्जो देनी है। छोटे तो छोटा बच्चा खब्बे हथ ना खान लगे ना तुसा रोकना है, टोकना है। गली बाजार दे अंदर जा रहे हो, जेड़ा को खब्बे हथ ना खांदा नजर आ जावे तुहानू अगों को फैर नहीं कर मारेगा। जबान नाल गूंगियां नहीं जे बनना, बड़े प्यार नाल कहना है मेरे भाई तू मुसलमान है, सज्जे नाल खा खब्बे नाल शैतान खांदा। करोगे हिम्मत, करोगे हिम्मत। मुसलमान बुज़दिल नहीं हुंदा, मुसलमान जुरत वाला हुंदा है, जुरत करनी है। तुहाडे एक लफज कहन नाल ही अगर कोई बंदा सारी उम्र नबी दी सुन्नत ते पक्का हो गया, हो सकता अल्लाह मेरी तुहाडी निजात दा ओही जरिया बनाए। अल्लाह दे बहाना ही लभना है ना। हजरात जरा हुण बात तवज्जो फरमांदे ना आज बात अर्ज कर लगा नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे ज़माने मुबारक दे अंदर जदों लोकी चलदे सन हर बंदा अपने सज्जे पासे रस्ते ते चलदा सी, लेकिन अंग्रेज नूं साडा ये भी इस्लामी तहजीब पसंद ना आई। उन्हें कह दिता नहीं वेखो गड्डियां दे स्टीयरिंग भी बना दिते सज्जे पासे ताकि खब्बी साइड ते चलन, पैदल बंदे भी चलदे ने खब्बी ते चलते ने, सज्जी सैन छड़ते जा रहे ने। अल्लाह का शुक्र है अरबां दे अंदर अजे भी ये सुन्नत जिंदा है, अल्लाह करे जिंदा ही रहे। उत्थे भी बड़ा रौला पैन लग पिया हुण। अल्लाह अकबर। हजरात अर्ज कर रहा वा साडी तहजीब नूं पसंद नहीं, साडी तहजीब दा खात्मा चाहता है, साडी तहजीब दा खात्मा चाहता है। जेड़ा इस इलाके दे अंदर चूंकि तुहानूं पता है सब तो पहले हिंद दे अंदर मुहम्मद बिन कासिम रहमतुल्लाह अलैह ओहदे नाल जेड़े मुसलमान मुजाहिद आए उदों इस्लाम आया सी इत्थे, और उदों तो लैके इस्लामी कल्चर इत्थे चलदा सी, मील चलदा सी, अरबी चलता सी। ए जेड़े बाबे बैठे ने बाबे ओ दसो को लफज सुनिया जे को फलाना जेड़ा शहर है इन्ने को है ओड़ा को सी ना कोस को ओ अरबी मील सी, हाशमी मील ओ मील चलता सी जेड़ा मील नबी पाक दे जमाने चलता सी, ओ ही मील इत्थे चलता सी क्योंकि मुहम्मद बिन कासिम इत्थे लैके आए दीन। हजरात जरा हुण बात ते तवज्जो फरमांदे ना आज मील ओ चलदा सी जिहड़ा इस्लामी कल्चर सी, इस्लामी तहजीब सी, लेकिन अंग्रेज नूं ओ साडी तहजीब पसंद ना आई। अंग्रेज ने उस भी बरतानवी निज़ाम आया, जदों गोरियां दी हुकूमत आई, बरतानवी निज़ाम आया, बरतानिया दी हुकूमत हिंदुस्तान ते आ गई। चलदियां चलदियां तुर्कां तक पहुंचे, होर भी कई इलाके तक पहुंचे ने। हजरात बात रा तवज्जो कर दे जे बात ते गौर कर दे जे ते नाल ताड़ी मेहरबानी जड़ी गल सही होंदी ओ ही करया करो। शरीफे मक्का नूं शरीफे मक्का दी हुकूमत आले सऊद ने ख़त्म नहीं की, ताड़ी मेहरबानी ते ना शरीफे मक्का नूं आले सऊद ने खिलाफत उस्मानिया दे खिलाफ उभारिया है। आ झूठी तारीख जड़ी है ना इत्ते को तहकीक भी कर लो। इल्जाम बड़ा वड्डा गुनाह हुंदा है किसी इल्जाम लाना। शरीफे मक्का ते खुद गद्दार होया सी खिलाफत उस्मानिया दा। शरीफे मक्का जो खुद गद्दारी की थी उस वेले आले सऊद ते आए कोई नहीं सन इत्थे कि दसो को बंदा दसे आले सऊद आए होण। शरीफे मक्का खुद गद्दार होया, गद्दारी की थी, अंग्रेज ना मिलिया, इन्हें अपनी हुकूमत बनाई
آل سعود نے خلافت عثمانیہ نہیں کھوئی، خلافت عثمانیہ نے ہاتھ نہیں پایا، آل سعود نے شریف مکہ غدار تو کھویا ہے، خلافت عثمانیہ نہیں چھیڑیا، ایویں بدنام کری ہوندے ہو۔ چلو یہ میرا موضوع نہیں، کسی لئے موضوع ہے تو میں انشاءاللہ وضاحت کراں گا۔ بڑے شوق نہ تساں پیچھے ڈرامہ ایک ویکھیا ہے جہدا نا ہی ڈرامہ ہے، وہ کی سی ڈرامہ؟ ارطغرل، ڈرامہ ہے ارطغرل، بڑے شوق نہ تسی ویندے رہے ہو، ہے کی ہے؟ جھوٹاں دا پلندہ، بے حیائی دا پلندہ۔ کسی لئے موقع ملے میں تو وضاحت کراں گا، پر تواڈے جو بہتے شیراں دے شوقین ہی نے علمی گلاں سنن دا پسند ہی گھٹ کردے نے، جے کوئی کرے تے اندر چیما سخت بڑا بولدا ہے، ایتھے رکھو ہے این جی گل رکھیا جے ساری عمر۔ حضرات ہن تانوں یہ نہیں پتہ شریف مکہ کون ہے، خلافت عثمانیہ کی ہے، تانوں پتہ ہی نہیں لڑائی کڈی گہری ہے، اور یہ سازش اگوں کی چلن تانوں پتہ ہی نہیں، خبر ہی نہیں تانوں۔ چلو کسی لئے موقع ملے انشاءاللہ کراں گا گل، نہیں آج نہیں، آ جاؤ ختم نبوت۔ حضرات ہن بات توجہ فرما دے گا، آج بات توجہ کر، میں ختم نبوت بھی اس انداز، اگر اتنے قادیانی ہوندے نا میں پھر دوسرے دلائل دینے سن، لیکن آج میں اس انداز اندر ختم نبوت بیان کرنی ہے، ہووے بھی ختم نبوت تے جہدے نال تہاڈی تے میری اصلاح ہوے، کیونکہ اتنے قادیانی ہے نہیں، اگر ہوندے پھر میں وہ دلائل دینے سن۔ اللہ دا شکر ہے میں تے اپنی کتاب خطبات چیمہ دین دے مضمون ہی 2 سیٹ کیتے نے، ختم نبوت جو دلائل دیتے نے، پھر حضرت عیسیٰ علیہ السلام دی حیات وہ بھی میں نقل کیتی۔ اللہ اکبر۔ حضرات ہن بات توجہ فرما دے گا، آج عرض کیتا میل دی گل کر رہے ہیں، جس ویلے برطانوی نظام آیا ہے انہوں نے عربی میل دا 1.5 میل بنا دیتا ہے، یعنی عربی کلچر نو ختم کر کے برطانوی کلچر چلا دیتا ہے۔ جس ویلے امریکہ آیا انہیں برطانوی میل توڑ کے کلومیٹر کٹ دیتے نے۔ حضرات ویکھو انہاں دا سنا تعصب ہے، انہیں اے ساڈے ویری نے، اسی جدو کتے بہنے بڑیاں تاریخ انگریزی ہے باشو بڑا انصاف کردا ہے، بڑا انصاف کردا ہے، جڑے جیلاں وچ مجاہدوں نے جو صدامہ دے رہا ہے انہیاں تو کوئی جنرل صدامہ دیندا جنیاں مجاہدین اسلام نو صدامہ دے رہا ہے۔ اسی انہاں دے تعریفاں کر لگیاں، ساڈیاں زبانیں نہیں سک دیاں، کوئی ساڈا سکا نہیں انگریز، یاد رکھیا جائے۔ ہر کلمہ گو دا دشمن ہے، بھاویں تیرا کسی بھی مسلک نہ تعلق ہے۔ دعا کرو کہ قادیانہ دے ہاتھ ساڑا ملکا نہ جائے، او یہ حال ہونا ہے جڑا شام دے اندر چڑ کے سوریاں مارن رہے۔ اے دعا کرو اللہ انہاں دے ہاتھاں جو ساڑے ملک نو محفوظ رکھے۔ ہر وقت کوشش کر رہے انگریز انہاں دے ہاتھ بڑھایا جائے، اجے بھی خفیہ بڑیاں اعلیٰ سیٹاں تے فائز رہے ہو۔ حضرات ان بات نہ توجہ فرما دینا، آج بات کر رہے ہیں کہ ختم نبوت دی بات کر رہے ہیں کہ انہاں دی جھوٹا نبی کیوں کھڑا کیتا تاکہ مسلماناں دی تہذیب بدل دیتی جائے، لیکن افسوس ہے کہ مسلمان انہاں دے شکنجے وچ آ گئے، انہاں دے جال دے اندر پھس گئے نے۔ اسلامی تہذیب نو بدل کے انہاں نے انگریزی تہذیب نو پسند کرنا شروع کر دیتا ہے، انگریزی تہذیب نو پسند کرنا شروع کر دیتا ہے۔ آئیے ذرا عرض کردہ جاواں، حالانکہ اس تہذیب دے اندر اسلامی تہذیب دی مخالفت ہوندی ہے، اس تہذیب دے اندر اللہ پاک دے سونے پیغمبر دے حکماں دی مخالفت ہوندی ہے، حالانکہ اللہ پاک دے سونے پیغمبر دے حکم دی مخالفت۔ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔
علیہم اللہ پاک فرماندے نے جڑے لوکی میرے پیغمبر دے حکماں دا الٹ کردے نے انہاں نو بچ جانا چاہیے وگرنہ کوئی نہ کوئی بھاری مصیبت آ جائے گی یا دردناک عذاب آ جائے گا۔ مسند احمد دی پہلی جلد دے اندر اللہ پاک دے سونے پیغمبر اسلام دی حدیث پڑھنا وا پہلا گل سن لیا جے حضرت یحییٰ اے روایت دے راوی نے تابعی نے فرماندے نے کہ حضرت عمر رضی اللہ دا زمانہ خلافت انہاں دے دور دے اندر مدینہ منورہ دی اندر قحط پہ گیا۔ قحط تو مراد وے گندم کا کسے پاسیوں نہیں آ رہی، مقامی گندم غائب ہو گئی، باہروں آ نہیں رہی، آٹے تو لوگ تنگ آ گئے۔ حضرت عمر رضی اللہ رات دعا کی تھی خلیفے نو فکر قوم دا، یا اللہ کو تاجر کر دے، یا اللہ کو کل دے گندم لے کے آوے تیرا بندہ۔ حضرت عمر رضی اللہ دی آت مبارک سی جدو باہروں کو تاجر مدینے میں مکے مال لے کے ہوندا نا آپ وہ دے استقبال واسطے باہر نکل دے او دا حوصلہ وجان دے تیرا بھلا ہوئے، کمائی تیری اپنی جگہ، اسی تیرا شکریہ ادا کرنے تو ساڈے تک یہ چیز پہنچائیے۔ ہن ماشاءاللہ تاجراں دے گلے گھٹے جاندے نے، تو باہروں مال لے کیوں آندا ہے، تو ایتھوں چیز بنائی کیوں ہے، تینوں تے تیری پوری خاندان تے فیملی نے چک کے غائب کر دینا ہے، تو یہ چیز بنائی کیوں ہے، سینس دوڑائی کیوں ہے۔ اللہ انہاں حکمراناں نو ہدایت نصیب فرمائے۔ حضرات ذرا ہر بات غور کریا جے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فجر دی نماز پڑھن واسطے چلے نے ویکھیا جتے غلہ منڈی ہے رستے دے دونا سڑکاں تے کنک دے گلے دے ٹھیر لگے نے۔ حضرت عمر بڑے خوش ہوئے نے تے تاجراں دے واسطے دعا کرن لگے، اللہ جنہ تاجراں نے گلہ لیاندا ہے اللہ انہاں برکت دے دے فلاں فلاں دعا ہے۔ ساتھی کہندے نے حضرت جی پہلا سن لیا جے گلہ باہروں نہیں آیا، یہ گلہ باہروں نہیں آیا، ایک تہاڈا غلام آزاد کردہ جنہوں تساں آزاد کیتا سی تے ایک حضرت عثمان دا آزاد کردہ غلام، انہاں دو بندے مالدار سن، انہاں نے مدینے دا سارا گلہ خرید کے ذخیرہ کر لیا سی، تھوڑے جے تو علاوہ ذخیرہ کر لیا سی اس نیت نال کہ گلہ سارا ضبط کر لو، کال پے گا، قحط پے گا، اپنی مرضی دا ریٹ لا کے ویچاں گے۔ حضرت عمر دے چہرے دے تیور بدل گئے، جتھے برکت دی دعا کرنی سی غصہ آ گیا۔ مسند احمد دی پہلی حدیث پہلی جلد وچ روایت جے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے سنو اللہ پاک دی سونے پیغمبر نے فرمایا من احتقر طعام المسلمین، جیڑا بندہ مسلمانہ دے کھان والیاں چیزاں کھان والیاں، اے وہی شرط ہے یہ دے کھاد شامل نہیں، کھال شامل نہیں، ونڈا شامل نہیں، لویا شامل نہیں، کھان والیاں چیزاں طعام، جیڑا بندہ کھان والیاں چیزاں مسلمانہ دے کھان والیاں چیزاں نو اس نیت ذخیرہ کر لیندا ہے کہ منڈی دے اندر بازاراں دے اندر ایدی قلت واقع ہو جائے، جدوں قلت ہوے گی من مرضی دا ریٹ لا کے ویچاں گے۔ میرے پیغمبر فرماندے نے اللہ پاک اس بندے نو کوڑ دی بیماری وچ مبتلا کر دے گا یا اور کسی بیماری وچ مبتلا کر دے گا۔ حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ نے جس ویلے نبی پاک دی حدیث سنائی ہے ان دونوں بندیاں تک حدیث پہنچی، ایک حضرت عمر دے کول آیا، حضرت جی میں بھی توبہ کرنا، تسی بھی میرے واسطے دعا کرو، اللہ مینوں معاف کر دے، مینوں اس حدیث دا نہیں سی پتا، میں جنہ گلا خریدے ہیں سارا ویچ دینا وا۔ دوسرا کہندا لو پلا آ کیڑی گل، ساڈی چیز ساڈے پیسے، جدوں چاہیے ویچیے، جدوں چاہیے نہ ویچیے، ود لائیے گھٹ لائیے، یعنی نبی پاک دی حدیث دا الٹ کر دیتا ہے۔ ہن حدیث دے راوی یا بیان کر دے نے اساں اپنی اکھاں نال ویکھیا ہے اس بندے نو کوڑ دی بیماری آ گئی، جنہ دا مال پونجی سی
سارا لا دیتا ہے لیکن آرام نہیں آ رہا، حتیٰ کہ قرضہ بھی چڑھ گیا، آرام نہیں آ رہا۔ کیوں؟ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ اللہ تو سانو معاف کر دے۔ ہوں اتنے کئی میرے پراواں دی فکر پی جانی ہے، اچھی گل ہے، فکر ہونی چاہیے، حدیث سنو، قرآن دی آیت سنو، جے کوئی غلطی ہو دی فکر سن ہووے، یہ فکر ہونا امام دی نشانی ہے۔ تے جے تنوں فکر نہیں نہ ہوئی پھر اپنے امام دا فکر کر تیرا ایمان رہ گیا۔ تے جے کوئی حدیث قرآن دی آیت سن کے اپنی کسی کمزوری دی فکر ہووے نا، یہ تواڈے ایمان دی نشانی ہے، مبارک ہوئے۔ فکر ہوگی کئی بھائیاں نو، اسی تے کنک وڈی سی، منجی وڈی ہے، کنک وڈی ہے یا جو بھی فصل ہے، ریٹ نہیں سی پورا، اساں گھر ٹیر لاتا ہے، چلو کو مہینے دو بعد ویچاں گے۔ او بھائی اے ذخیرہ نہیں، کیوں؟ او ساری کنک اکو دے نہیں کھانا نہیں جے، ہن آخر کنک پورا سال چلنی ہے نا گندم، او تسی گھر نہ رکھو کہ کوئی اور رکھ لے گا۔ ذخیرہ اے وے بڑے بڑے مگر مچھ سارے بہاولپور تے دوجے تیجے سارے ڈویژن دا صوبے دا سارا گلا کٹھا کر کے ذخیرہ کر دین، کسی نے کچھ نہ ملے۔ جی میں پچھلے دن کرونا دیا دن اس تو بعد اجے میرا خیال مہینہ بھی نہیں ہویا، وہ 2-3 دن ہڑتال کی تھی ٹرکاں والیاں نے، تے نال ہی پیاز 300 روپیے کلو، وہ بیڑا تر گیا ہوا جی اگلے دن 100 روپیے سی۔ انہاں کہا جی ٹرکاں دی ہڑتال ہو گئی ہے، گوداماں دے گودام بھرے پے نے لیکن وہ پیچھے کر گئے نے۔ تے پھر ایک بھی تصویر آئی تو ہم ویکھی ہونی ہے سوشل میڈیا تے، پیاز گل گیا، گلیا باہر سٹن ڈے نے، ایڈے کئی خبیث نے گلیا برداشت کر لیا ہے، مناسب ریٹ نہیں، جڑا 50 والا 300 روپے کلو وکیا ہے۔ ایویں ذخیرہ آ جڑا تسی کو 10 من 100 من 200 من 1000 من کنک لیٹ ویچن ڈے ہو، پھر زمیندار ریٹ اگوں ٹوٹ گیا ہے، خرچے نہیں پورے ہوئے، یہ ذخیرہ نہیں۔ ہاں جے تہاڈی نیت ہے کہ تاں کرن ڈے قلت پوے ریٹ مرضی دا، پھر تسی بھی ذخیرہ اندوز دو۔ حضرات آ جڑی نیت رکھنی ہے کہ قلت واقع ہووے، کمی واقع ہووے پھر ویچاں گے، یہ نیت نہیں کرنی۔ حضرات تن باترا توجہ فرما دے جایا جے، عرض کر دیتا جڑا بندہ اللہ پاک دے سونے پیغمبر دے حکمہ دا الٹ کردا ہے، او دے تے بھاری مصیبت یا دردناک عذاب آ جائے گا۔ سنن ابی داؤد تے مصنف عبدالرزاق دوواں دی روایت ملا کے میں پڑھ لگا ماں، پہلا حصہ ابو داؤد اندر، دوسرا مصنف عبدالرزاق دے اندر۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک مسجد دے اندر نے، مسجد اندر اذان ہو جاتی ہے، ایک بندہ مسجد دے اندر ہے، اذان تو بعد مسجد تو باہر نکلن لگا ہے۔ حضرت ابو ہریرہ کہندے نے رک جا، پہلا نبی پاک دی حدیث سن لے۔ نبی پاک علیہ السلام نے اذان ملن تو بعد مسجد دے وچوں بغیر کسی عذر دے نکلن تو منع کر دیتا ہے، کوئی وجہ بن جاوے تے جائے دے، ادھر ہووے تے جائے دے، لیکن جو مسجد دی اندر اذان ہو گئی ہے بغیر کسی وجہ تو نکلنا جائز نہیں۔ نبی پاک دی حدیث سنائی، او بندے نے سنی نہ سنی ایک برابر، پھر نکل گیا باہر، نہ کم نہ ایویں نکل گیا۔ تے ساڈے بھی کئیاں نے روٹین بنا لی، بانگ دے کے ہن میں ذرا پٹھے پاواں کھرلی چ، بانگ دیتی ہن میں فلاں کام۔ او بھائی کوشش کرو اذان دے کے اتھے ہی رہو، اللہ دی بات کرو، اللہ دا ذکر کرو۔ چلو جے کو مجبوری بن جاوے تے او دی شریعت پاک اجازت دیندی ہے۔ ہن اس بندے نو کوئی مجبوری نہیں، مسجد تو باہر نکلیا، حضرت ابو ہریرہ دا شاگرد کہندا میں اکھاں نال ویکھ رہا واں، رستہ بالکل ہموار ہے، کوئی ٹویا نہیں، کوئی ٹبا نہیں، کچھ نہیں۔ بابیو مینوں بھی سن لو، کیوں ٹھان ڈے انہاں نوں نال؟ تہاڈی مہربانی کو میریاں بھی 2-4 گلاں حدیث دیاں سن لو۔ اچھا ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ہاں بھائی اٹھ کے بہو جی، پھر ٹھیک ہے، پھر ٹھیک ہے، پھر ٹھیک ہے۔ میں کیا کو کہنے آؤ چلیے، اللہ اکبر، اللہ اکبر۔
بس بھائی میں لمبی گل نہیں کرنا کہ انشاءاللہ فجر تو پہلے پہلے ختم کر دینا. ہوں کئی نے گھبرا کے اٹھ پینا ہے. نہیں بھائی میں آپ لمبا سفر کرنا ہے. حضرات ذرا ہوں بات توجہ فرما دے ڈایا جے بات جو میں عرض کر رہا اللہ پاک دی سونی پیغمبر دا پروانہ نبی پاک دی حدیث سناندا ہے. اس بندے نے سنی نہ سنی سنی نہ سنی سنی نہ سنی برابر. حافظ صاحب کل پڑھ رہے ہیں نا کئی داڑیاں بنا دے رہے سنی نہ سنی. ہوں نہ بولے آج سنی نہ سنی. کئی داڑیاں کٹا دے نے سنی نہ سنی. کئی منا نے چنگی رگڑ کے سنی نہ سنی. حضرات ذرا ہوں بات توجہ فرما دے دایا جے حضرت ابو ہریرہ رضی اللہ دا شاگرد کہندا میں ویکھیا کہ رستہ بالکل برابر ہے. حضرات ذرا ہوں بات توجہ فرما دے دایا جے بات غور کر دے دایا جے عرض کر دیتا حضرت ابو ہریرہ دے شاگرد بیان کر دے نے حضرت ابو ہریرہ رضی اللہ دے شاگرد نے بیان کیتا ہے فرماندے نے میں ویکھیا ہے رستہ بالکل برابر ہے. جدوں نبی پاک دی حدیث سنی نہ سنی برابر کی تھی اگنور کی تھی پرواہ نہ کی تھی بے پرواہی کی تھی نتیجہ کی نکلیا چنگا پلا ٹردا ٹردا ٹھیڈا لگیا گر گیا لت ٹوٹ گئی ساری زندگی وس پٹیا پر او دی لت بنی نہیں. فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ عَلِيمٌ. حضرات ان بات توجہ فرما دے دے حدیث میرے پیغمبر دی سامنے آ گئی ہے. رشوت لین والے تے دین والے تے لعنت ہوے لیکن ہن کی ہے کہ پیسے پہلا 2 لاکھ 3 لاکھ 4 لاکھ بھر کے پرتی ہویا بھائی پہلا تے پورے کرنے نے او نہ کریو پورے. نبی پاک نے فرمایا رشوت لینا دینا تے لعنت ہوے. مولوی چپ کر جو اجے نہ دی سنایا جی مینوں پہلے پورے دے کر لے جڑے لائے نے ہن چل پورے ہو گئے ہن بس کر ہونی نہ لیا کر. نہیں نہیں اجے میں عمرہ کرنا ہے. کڈی پاک کمائی نہ چلا عمرے تے اجے میں عمرہ کرنا ہے میں حج کرنا ہے. پھر مکان ستھرا جا بنا کے نا یا پہلا مکان ستھرا جا بنا لینا ہے تے ڈیرا بھی بنا لینا ہے. پھر جناب عمرہ کرنا ہے حج کرنا ہے پھر توبہ کرنا گا پھر نہیں رشوت لینی انہیں چلو بھاویں تو جو مر جائے. چنگی سوچ بنائی ہے. اللہ پاک دے سونے محبوب پیغمبر دے فرمان تے عمل کر رشوت لینی دینی چھڑ دے. یہ اللہ پاک نے تیرے نصیباں دے اندر اگر حج لکھیا ہے عمرہ لکھیا اللہ پاک اسباب پیدا کر دے وے گا. میں جدو نہیں سانا گیا تے تڑپتا تے بڑا ہی سی نہ دل ہے. اب تھوڑے چو جڑے اجے نہیں گئے دل تڑپدا ہے یا اللہ موقع دے دے تیرے کے کی مشکل ہے کیونکہ اللہ دے گھر دی زیارت پیسیاں نال نہیں ہوندی نہ جے پیسے نال ہوئے تو میں تانوں اپنے ملک اندر خرباں پتی بندے وکھانا جنہ نہ حج نصیب ہویا نہ عمرہ ہویا روپیے بے اپنی دولت دا حساب ہی نہیں. اللہ اکبر یہ دی رحمت نہ ہے جنوں بلا لے. حضرات جو نہیں سنا گیا سین سونا ما جدو میں حاجیاں تو اللہ کو پتا گیا تھوڑا سین سونا ما جدو میں حاجیاں تو گلا مکے مدینے شریف دیاں پار ہومن تے مار پلانگ پہنچا پار ہومن تے مار پلانگ پہنچا انیاں تڑپا نے اونا دی دید دیاں جدن پہنچا گا سونے دے دیسی اندر خوشیاں ہومن کیا میں نو نصیب دیاں خوشیاں ہومن کیا میں نو خوشیاں ہومن کیا میں نو عید دیاں طواف کراں گا کعبے دار رج رج خوشیاں مناواں گا اپنے نصیب دیاں. اتلی چھت تے بیٹھا مغرب دی نماز پڑھی تے عرب لوگ تو انہوں پتا مہمان نواز پڑھے نے. ایک بندہ کعوہ لے نال کھجوراں تے کھجوراں بھی انج دیاں جویں او یاسین بلوچ صاحب کہندے نا منہ چ رکھو تلک کے ڈڈ وچ جان. اللہ جاندا واقعی کھجوراں انج دیاں
بڑی پیاری کھجور، بڑا جا زبان دا گھٹ دئیے اندر ایڈی کمال کھجور۔ ایک میرے سامنے میں کیا جی تسی کتھوں آئے ہو؟ کہندا جی ملتانوں۔ میں کیا کی کاروبار؟ کہندا میں تے ایک نوکری کر رہا تھا۔ میں کیا نوکری کر رہا تو عمرے تے کیویں آ گیا؟ کہندا اتنے نا اپنے ورکراں نوں عمرہ کراندے نے تے انہاں نے قرآن اندازی کیتی تے میرا نام نکلا۔ میں کیا مولا اج من گیا کہ اے جڑیاں چیزاں نے نا بیت اللہ دیاں زیارتاں پیسیاں نال نہیں، پیسیاں نال نہیں، وہ دی توفیق نال، پاویں غریب ہو امیر ہو بس دعا کریا کرو۔ پھر میں اتنے کیا شین شکر کراں لکھ وار مولا، شین شکر کراں لکھ وار مولا، تو تے اپنا کرم کما دیتا، میرے جیسے غریب میرے جیسے مسکین غریب بڑے نو تو تے اپنے کر پہنچا دیتا، جنوں ویکھنا سا خواباں خیالاں اندر تو حقیقت اندر دکھا دیتا۔ میرے اللہ جڑے ہو آئے نے، اللہ جڑے ہو آئے نے پھر موقع دے، جڑے نہیں گئے انہوں نے موقع دے، اپنے گھر دیاں زیارتاں کرا۔ او بھائی اساں تے کہنا ہی کہیں تے دعاواں کرنے یا اللہ سارا ملک ہی ٹر جائے، کیونکہ اتھے جاؤ پھیرا مار کے آؤ تانوں پتہ لگے جتھے مکہ مدینہ جتھوں دین ٹریا اتھے دین کیڑا ہے۔ بس اسی تے تاں دعاواں کر رہے ہیں پہ کرا جاؤ صحیح تسی، یا اللہ کرا لے جائے نا اتھے نہ کہ دین وہا دے کل قیامت ہوئے نا کہ پتہ نہیں چلیا۔ حضرات ان بات نہ توجہ فرما دے ڈایا جے عرض کر دیتا ہے اللہ پاک دی سونے پیغمبر دے حکمہ دی مخالفت، بولیے ذرا مخالفت۔ ہن میرے اے سارے دا وعدہ ہو گیا نا، انشاءاللہ جڑی جڑی نبی پاک دی حدیث صحیح سمجھنا ساڑھے سامنے آ جائے گی، اسی او دا الٹ نہیں کران گے، کیوں بھی سارے دا وعدہ ہے نا۔ جدا وعدہ نہیں وہ ہاتھ کھڑا کرے، جدا وعدہ نہیں، جدا نہیں جڑا آندہ میں حدیث آ گئی تے نہیں مننی، یہ دا مطلب ہے توڑے چو کوئی بھی ایسا وعدہ نہیں کر رہا، سارے کہندے نے حدیث آوے گی مان لیں گے، ازمالا لوگوں نے پتہ چل جاندہ ہے۔ اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دینے فرمایا آفو اللغا، آفو نہیں میں پڑھیا، آفو اللغا، فرمایا داڑیاں نو وداؤ۔ دوجی حدیث ایسے ہی بخاری دوجی حدیث آگی میرے پیغمبر ارشاد فرما دینے اوفو اللغا، داڑیاں نو پورا کرو مکمل کرو۔ تیجی حدیث آگئی فرمایا ارخو اللغا، داڑیاں نو نیچے در لمیا کرو لکونا پیاریا جے لمیا کرو ارخو ارخا، نیچے طرح لمیا کرنا، اینو امروڑی دے کے تھے گنڈ بھی نہیں دینی، یہ بھی نبی پاک نے منع کیتا ہے۔ اینجے تھلے وار سدھے کرو اور جڈی آجے سدھی کرو اون دیو۔ فرمایا ارخو اللغا، حضرات آئیے غور کریے، جنہیں بھی انبیاء اللہ دے نبی تے رسول آئے نے، مینوں کو بندہ دلیل نال قرآن چو ایت پیش کرے حدیث پیش کرے، سارے نبیاں دے وچوں کسے ایک نبی نے داڑھی کٹائی ہوئے یا منائی ہوئے، صحابہ اکرام دے وچوں دو تین صحابہ داڑھی نو حج دے موقع تے کٹان دے سن، انہاں دی اپنی سوچ سی، لیکن اساں سونے پیغمبر دی سنت تے چلنا ہے، نہ داڑھی کٹانی ہے نہ داڑھی منانی ہے۔ ہن جو کہ جڑا بندہ نبی پاک نے حکم دے دیتا ہے داڑھی نو لمیا کرو ودھاؤ، دوجا حکم ہے داڑھی پوری کرو، تیجا حکم آ گیا تھلے تر لمیا کرو۔ ہن اللہ دی نبی دا حکم آ گیا ہے جڑا بندہ کٹاندا ہے یا مناندا ہے، دسو نبی پاک دے حکم دا الٹ کردا کہ نہیں؟
جڑا نبی پاک دے حکم دا الٹ کردا ہے میں نہیں کہندا سورہ نور او دے تے لازمی کوئی نہ کوئی مصیبت آوے گی یا اللہ دا عذاب آوے گا اج آ جاوے کل آ جاوے پرسوں آ جائے مہینے نو آوے سال نو آوے جدوں کوئی نہ کوئی اوتے مصیبت آئے گی کیوں انہیں نبی پاک دے حکم دا الٹ کیتا ہے ہن میں تواڈے تو پوچھنا دسو میرے پراؤ میرے ویرو میرے بچیو دسو کیا نبی پاک دی حدیث تے عمل کرن دا وعدہ کر دے ہو اچھا جنہ دیا داڑیاں پوریاں نے وہ ہاتھ کھڑے نہ کرن جڑے مناندے نے یا کٹاندے نے وہ اج وعدہ کرو اللہ اج تو بعد داڑی نہ مناواں گے نہ کٹاواں گے کیونکہ اج پتہ چلیا نبی دی حدیث دی مخالفت کیتی کوئی نہ کوئی مصیبت یا عذاب ہونا ہے کیوں وہ مصیبت تے عذاب تو بچنا جے پھر جڑے داڑھی مناندے ہو یا کٹاندے ہو ہاتھ کھڑے کرو ذرا میں گنتی کراں آ کریا جے جڑے مناندے ہو کر دیو اللہ دے جرت کرو ہمت کرو ایک ماشاءاللہ 1 2 3 4 5 6 7 8 نہیں اینج بگلے والا نہیں کرنا اینج کرنا مرداں والا کرو ہاتھ کھڑا کرو او 1 منٹ کھڑا رہن دیو یار کی ہویا جے آکو مدا پرانو او پتر او بچا آکو مدا پرانو کہ نہیں کو مدا تے پھڑاں ذرا میں کل نو میں ویکھن والا تے 1 2 3 4 یا تاں کر لے ماشاءاللہ تو تے جوان ہے آ جڑے میرے بھرا نے وار رکھا آؤ تو کر ایتھے رکھ 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 14 15 16 17 کی گل ہے دین نہیں آیا ادھر دین کوئی نہیں 17 17 17 17 18 او 19 آ گیا 19 آ گیا 19 او میرے او اللہ اس بھرا نہیں کرتا جی 20 یا اللہ بس بھائی اللہ جزائے اللہ تیرا شکر ہے میرے مالک میری نہیں نہ منی تیرے سونے دی منی ہے تے جے اینا تیرے سونے دی من لئی ہے تے پھر سونےاں تو اینا دیاں من لے جڑیاں جائز کہندے ہیں نا من لے حضرات اور میرے دوستو تے ویرو میرے پراؤ ذرا بات تے توجہ کر دے ڈایا جے ہن داڑھی جڑے میرے پرا اجے وی وعدہ نہیں کر دے جس ویلے داڑھی مناندے نے 2-3 دن گزر دے نے داڑھی پھر آ گئی تو پھر آ گئی تینوں ادھر مگروں لایا پھر آ گئیاں کیوں تینوں میں ادھر لایا نہیں سی مگروں پھر آ گئی اس آ کے آ گئیاں کیوں آئی ہیں تینوں کوئی سمجھان آئی ہیں کی سمجھان آئی ہیں تینوں سمجھان آئی ہیں کئیاں نو پہلے سمجھ لگ جانی ہے تینوں سمجھان آئی ہیں میں عورتاں دے منہ تے نہیں آندی میں مرداں دے منہ تے آنی ہے تینوں سمجھان آئی ہیں تو مرد ہے وہ لو آ کے آندا کدوں نہیں سمجھ آئی حضرات ذرا ہن بات تے توجہ فرماندے ڈایا جے میں کئی یار نا چھوٹیاں مثالاں دینا جدوں کوئی نام اڈے پھر میں بڑے مثالے بھی دینی شروع کر دینا حضرات ذرا ہن بات تے توجہ فرماندے ڈایا جے جانا نہیں او پا تو میرا ویر ہے تو نہیں جانا ایتھے رہ جنا ایتھوں پھر جانا نہیں حضرات ذرا کیونکہ منع کیتا ہی نا بھرا ہاتھ کھڑا کیتا ہی نا او بابر شیر ماشاءاللہ بھائی ایس میری گل تو کوئی برا محسوس نہ کرے اللہ دی قسمیں آج تسی کہو گے اینی کٹ کے ہاتھ کھڑے کران دیا آج تسی میں ہو سکتا میرے تے شکوہ کر لو میرے جان تو بعد لیکن کل قیامت نو تسی آکھو گے او چیمیاں پراوا تیرا شکریہ تو ہور کٹ کے ہاتھ کھڑے کران دو کیونکہ آج مول پہ آئی نبی دی سنت تے عمل کرن دا مول پینا ادھر دنیا تے بھی مول پینا ہے دنیا تے بھی حضرات ذرا ہن بات تے توجہ فرما دے رہا جے ہن داڑھی کہندی ہے میں تینوں سمجھان آئی ہاں میں عورت دے منہ تے نہیں اگدی میں مرداں دے منہ تے اگنی ہاں میں مرد دی شان ہاں اے لوا کے اسرا بھرا کے سیفٹی پھیر کے میں کدوں آواں کہندی ہے تو او نہیں تو عورت بھی نہیں تے مرد تو اپنے آپ نو منیا نہیں سمجھ آئی تو عورت بھی نہیں تو مرد تو اپنے آپ کو منیا نہیں اچھا ہاں وے تو وے تیرا بیڑا تر گیا تیرا اور رکھ لو داڑیاں جنہ جے وعدہ نہیں نہ کیتا
जिन्ना के हथ खड़ा नहीं किया, जेडे मनाते कटाते हो हुण भी तां कर लो, नहीं तो मैं छोटे छोटे बच्चे ने सवेरे कहना जेड़ा मनाता हो तो मगर हाँ हाँ वे मैनू भावें को 4 दिन तो रहना ना पवे, इंशाअल्लाह दाढ़ियां रखा देंगा अल्लाह दे बंदा। अल्लाह अकबर, अल्लाह अकबर, जान भी कुर्बान, मौत भी कबूल है। और वो भी फिर नारा लाओ, सुन्नत रसूल में दाढ़ी भी, और सारे आंख दाढ़ी भी कबूल है। हज़रात ज़रा हुण बात तवज्जो फरमांदे जाया जे, बात और साड़ा मौत कबूल है ना, मैं अगे चल के दसना भी जरा, ये सारे कहना मौत भी कबूल है, दाढ़ी नहीं कबूल है। हज़रात ज़रा हुण बात तवज्जो फरमांदे जाया जे, गौर कर दे जाया जे। अर्ज कर दिता कि अल्लाह पाक दे सोने पैगंबर दे हुक्मां दा उल्ट नहीं करना, बल्कि जिमें जिमें सोने पैगंबर फरमांदे जांदे ने उस तरह अमल करदियां जाना है। वेखो मेरे दोस्तों, नबी पाक दे सहाबा पूरी दुनिया दे विचों मुकद्दस जमात ते जन्नती जमात सहाबा दी, ईमान है ना सारियां दा। याद रखो, किसी खबीस दे आखे लग के किसी दी गल विच आके ना हजरत मीर मुआविया ते शक करना है, ना हजरत अमर बिन आस ते शक करना है, ना हजरत मुगीरा बिन शोबा ते शक करना है, ना हजरत अली ते शक करना है। जेड़ा कोई तुहानू वरगलाए उन्होंने कहो तेरे इमाम ते शक के, और सारे रजी अल्लाह अन्हुम वरज़ू अन्हु, कदी किसी सहाबी ते शक नहीं करना। हज़रात ज़रा हुण बात ते तवज्जो फरमांदे जाया जे, गौर कर दे जाया जे। जंगे उहद दा मौका है, अल्लाह पाक दे सोने महबूब पैगंबर ने जंगे चुके, मेरे नबी बड़े अजीम जरनैल ने जंगा लड़ाना, अल्लाह पाक ने अपने सोने नबी नू वही दे जरिए हुनर अता कर दिता है। ए मैदाने उहद जंगे, ए पहाड़ी उहद लंबी चौड़ी 7 किलोमीटर लंबी, 3 किलोमीटर चौड़ी है। मदीने वाली साइड ते जिथे पहाड़ी खत्म होंदी है उथे वे दर्रा है, वादी है, फिर अगे छोटी जी पहाड़ी है, उन्होंने पहले जबले ऐनैन कहते सन। जंगे उहद तो बाद जबले रोमात नूं कहा जाता है। उस छोटी पहाड़ी नूं अल्लाह पाक दे सोने पैगंबर फरमाते ने, सहाबा पहाड़ी वाली जगह मान लो, कंड कर लो, पीछे पहाड़ी दी ओट होवे, दिफाई सूरज है, अल्लाह अकबर, शाबा खलोगे ते जिथे वो दर्रा सी उथे नबी पाक ने छोटी पहाड़ी ते 50 बंदे अब्दुल्ला बिन जुबैर दी इमारत अंदर खड़े कीते। फरमाया सुनो, तुसी तीर अंदाज हो, तुहाडा निशाना बड़ा, सानू फतह होवे, सानू शिकस्त होवे, कोई भी होवे, तुसा दर्रा छड़ना। अल्लाह अकबर। अल्लाह पाक दे सोने पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा ने मिलके पैरां ते जम के हमला कीता, दुश्मन अगे लग के नठ गया है। हजरत खालिद बिन वलीद रजी अल्लाह अन्हु उस वेले काफरां दी तरफों आए ने, नशे ने उत्तों दी कुछ बंदे लैके पहाड़ी दे पिछों दी आए, इत्थे दर्रे ते आए ने। इन्हां दे आम तो पहला हजरत अब्दुल्ला बिन जुबैर मना कर दे रहे, लेकिन 40 बंदे पहाड़ी तो थले उतर आए, 50 चो रह गए, बाकी 10 40 थले उतर आए कि फतह ते हो गई है, आओ हाँ हुण असी भी इन्हां फातिहिन शामिल होइए। आखिरकार जिस वेले 10 बंदे रह जाते ने, खालिद बिन वलीद इन्हां दे साथियों ने आके हमला किया, 10 शहीद होए, दर्रा खाली हो गया। अचानक पिछों दी मुसलमाना दी कमर तो हमला किया है, मेरे पैगंबर इस्लाम भी जख्मी हो गए, हजरत दा सर जख्मी होया, हजरत दा दंदान नहीं, दंदान नहीं। को समझ आ रही है कि नहीं आ रही? ऐ सामने सरिया ना, ऐ सरिया, ऐ दंद दा चौथा हिस्सा शहीद होया, दंद दा रुबो, सारे दंद सामने वाले शहीद नहीं होए, दंद दा रुबो चौथा हिस्सा शहीद होया, क्योंकि अल्लाह ने अपने सोने नबी दा हुसन आखिरी दम तक भी कायम रखे है। दंद चेहरे दा हुसन है, जे दंद 4 टुट गए तो हुसन किथे गया? बुखारी दे लफ्ज पढ़ो, रुबो
داندا چوتھا عیسیٰ شہید ہو گیا ہے، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا چہرہ زخمی ہے، سر بھی زخمی ہے، مسلمانوں دا بڑا نقصان ہویا، کس گل تو ہویا ہے؟ صحابہ اکرام میرے پیغمبر دے تابعدار نے، اللہ دے متی نے، لیکن لغزش ہو گئی، ایڈی پاک باستے مخلص جماعت لغزش ہو گئی، پیغمبر نے کیا سی درہ نہیں چھڑنا، نبی دے حکم دا الٹ ہو گیا، کنا پاری نقصان ہویا، قیمتی 70 صحابہ شہید ہو گئے، بڑے زخمی ہو گئے۔ حضرات میں تو کڑے باغ دی مولیاں، ایتھے ایڈیاں عظیم ہستیاں دے کولوں جدوں اللہ دے نبی دے حکم دا الٹ ہو جاوے تے ایڈی مصیبت آ گئی ہے، نبی پاک تے صحابہ تے مصیبت آ گئی۔ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ بس ایک آخری گل کراں، گل مقامہ۔ مسند ابی یعلا دے اندر حسن سند یعنی اپنے شواہد دے نال حسن بندی ہے، نبی پاک علیہ السلام نے ایک صحابی نو کلیا، فلانے کافر دے سر کفار قبیلے دے سردار دے کو جا، انہاں نو جا کے دعوت دے، آؤ اللہ وال۔ صحابی نے جا کے دعوت دیتی، مینوں نبی پاک نے بھیجیا ہے تے اللہ دی بات والاؤ، کہندا کون اللہ؟ نبی پاک دی حدیث دا مذاق اڑانا، ساڈے چوں بھی کئی مسلمان نا ایویں مذاق اڑان لگ پے، کدی کسی حدیث دا، کدی کسی دا، کدی کسی دا۔ ڈر جو اللہ تو، اللہ دی پکڑ بڑی سخت ہے۔ مذاق اڑایا، کیڑا اللہ؟ پتھر دا اللہ، پتل دا اللہ، کیونکہ او جڑے انہاں بت بنائے سن نا بابیاں دے، انہاں بھی الہ کہندے سن۔ کیڑا الہ؟ صحابی نو بڑا غصہ آیا، واپس آیا، سونے پیغمبر دیو بندہ مذاق پیا اڑا رہا ہے، میرے پیغمبر فرما دے نے پھر دعوت دے، پھر مذاق اڑایا، پھر تیجی مرتبہ میرے نبی نے بھیجیا ہے۔ صحابی کہندا جدوں پھر انہیں مذاق اڑایا، میں ویکھیا کوئی بدل نہیں سی، اچانک چھوٹی جی بدلی آئی، او دے چوں بجلی گرجی، گرج کے پئی، او دی کھوپڑی اڑا کے لے گئی۔ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت درود پاک پڑھیا کرنا ہے، روٹین بنا روزانہ میرے نبی تے درود پڑھیا کرو۔ وجہ ڈنکا اسلام دا جانگی اندر، کفر شرک والے کھمب توڑ دیتے، جڑے خاندانی بت پوج دے سن، منہ انہاں دے کفر تھی موڑ دیتے، ہویا خاتمہ جوے تے چوریاں دا، رشتے اللہ دے نال جدو جوڑ دیتے۔ اٹھو سیونی پڑھو درود حضرت، اٹھو سیونی پڑھو درود حضرت، جس دسیا راہ اسلام والا، ریتا پوجنی سی اسی گاؤ ماتا، بھلیا رہنا سی راہ قرآن والا، نالے پوجنا سی اسی دیوتیاں نو، نام جپنا سی رام رام والا۔ اللہ پاک دا بہت احسان ہویا اس امت خیر الانام والا۔